मन मेरा चश्मा हो गए ते मैं मुर्शिद वे اپنے گرو دا دیدار اپنے مرشد دا دیدار جس بندے نوں ہو جائے اس نوں پھر حج جان دی لوڑ نہیں لکھاں حجاں دے برابر اس پیر دا اس گرو مرشد دا دیدار ہوندا ہے سو ساڈے مرشد ساڈے گرو مہاراج ساڈے وچ پہنچے ہن انہاں دا درشن دیدار کر کے سب سنتاں نے نہال ہونا ہے بولو بابا گوپڑ شاہ مہاراج کی جائے بولو بابا برہم داس مہاراج کی جائے میرا ست گرو روپ تا رب دا اے کی جانے کوئی کی جانے میرا ست گرو روپ تا رب دا اے کی جانے کوئی کی جانے دارتا دامد داری کوئی رب دا اے کی جانے کوئی کی
بولو بابا برمداس مہاراج کی جائے بولو سچے دربار کی جائے